اتنا جناب عظیم عبادت ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، صحیح مسلم دے اندر روایت ہے، اللہ تبارک و تعالی نے دو فرشتیاں دی روزانہ ڈیوٹی لگائی ہے، ینزلانی ملکانی، دو فرشتے آسمان تو روزانہ فجر دی نماز تو بعد دن طلوع ہو جائے آسمان تو نازل ہو جاندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے، احدہما اللہم آتی ممس اللہم آتی منفقا خلفا، ایک فرشتہ اللہ دے کولو دعا کردا ہے، اللہ جیڑا بندہ تیرے رستے اندر صدقہ کردا ہے، اللہ جیڑا بندہ غریباں دا خیال رکھدا ہے، اللہ جیڑا بندہ یتیماں دا خیال رکھدا ہے، اللہ جیڑا بندہ بیوہ عورتاں دا مسکیناں دا خیال رکھدا ہے، اللہ تیرے رستے دے اندر خرچ کردا ہے، اللہم آتی منفقا خلفا، اللہ اس بندے دے رزق اندر، اللہ اس بندے دے مال اندر، اللہ اس بندے دی جن اللہ اس بندے دے مال اندر رزق اندر، اللہ اس بندے دی عمر دے اندر برکتاں دا نزول فرما دے۔ جڑا بندہ اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے تے فرمایا دوسرا فرشتہ دعا کردا ہے، اللہم آتی ممسکن تلفن، اے اللہ جیڑا بندہ صدقہ نہیں کردا، جیڑا بندہ تیرے رستے اندر خیرات نہیں کردا، اللہ اپنا ہاتھ گھٹ کے رکھدا ہے، اپنی تجوری نو تالے مار کے رکھدا ہے، تیرے رستے دے اندر خرچ نہیں کردا، غریباں نو دیندا نہیں، مسکیناں نو دیندا نہیں، اللہ بیوہ عورتاں تے خرچ نہیں کردا، معاشرے دے نادار لوگاں دا خیال نہیں رکھدا، اللہم آتی ممسکن تلفن، اللہ جنہ مال اس بندے نے اپنی زندگی اندر جمع کیتا ہے، اللہ اس بندے دے سارے مال نو تباہ و برباد فرما دے۔ اللہ دا فرشتہ دعا کرے، اللہ تبارک و تعالی دعا قبول نہ کرن، اے کیویں ہو سکدا ہے؟ پاکیزہ ہستیاں اللہ دے کولو دعا کر رہی نے کہ جیڑا صدقہ کرنے والا ہے اللہ اس بندے دے مال اندر اضافہ کر، اللہ جیڑا بندہ مال روک کے رکھدا ہے اللہ اس بندے دے مال نو تباہ و برباد فرما دے۔ نیک فرشتیاں دیاں دعاواں اس بندے دے نال ہے جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کردا ہے۔ اللہ رب العزت دی ذات آسمان تے بیٹھ کے عرش تے بیٹھ کے مسکراندے نے، خوش ہوندے نے جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ کردا ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اللہ دے رستے دے اندر اپنے ہاتھ دے نال صدقہ کردا ہے اللہ تبارک و تعالی اس بندے نو بری موت تو محفوظ فرما لیندے نے۔ یہ کوئی چھوٹی نعمت نہیں۔ حضرت حارثہ بن نعمان، آخری حدیث حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ آخری عمر دے اندر نبی نے ہو جاندے نے، اکھاں دی بینائی ختم ہو گئی، اکھاں دی بینائی چلے جاندی ہے تے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ نے اپنے گھر دے اندر ایک کونے دے اندر چھوٹی جی مسجد بنا لئیے، اپنی نماز پڑھن دی جگہ بنا لئیے تے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ اپنی اس مسجد تو لے کے اپنے گھر دے مین گیٹ تک دروازے تک ایک رسی بن لیندے نے تے حضرت حارثہ بن نعمان اپنی اس مسجد اندر صدقہ کرنے واسطے اپنے جناب مال رکھ لیندے نے، کھجوراں رکھ لیندے نے، دیگر اشیاء جڑیاں اللہ دے رستے دے اندر خرچ کرنیاں نے اپنے قریب رکھ لیندے نے تے جدوں کوئی سوالی دروازے تے آ کے دستک دیندا ہے، کوئی مسکین دروازے تے آ کے دستک دیندا ہے، کوئی بندہ دروازے تے آ کے صدا لگاوندا ہے، حضرت حارثہ بن نعمان اپنے ہاتھ دے نال وہ چیزاں اٹھاندے نے تے اس بندے نو جا کے مسکین نو سوالی نو جا کے دے دیندے نے تے گھر والے بڑے پریشان نے تے اولاد آندی ہے، بیٹے آندے نے ابا جی تسی اینے مشکل دے اندر اینے پریشانی دے اندر کیوں پیندے ہو؟ صدقہ کرنا ہے سانو دس دیا کرو، سانو آرڈر کر دیا کرو، اسی صدقہ جڑا ہے مسکین تک پہنچا دیا کران گے، غریب تک پہنچا دیا کران گے۔ تے حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی عنہ آندے نے میرے بیٹیو بات تہاڈی اپنی جگہ تے ٹھیک ہے کہ تسی صدقہ کر سکدے ہو، تسی صدقہ دے سکدے ہو، لیکن میں اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت تو اے الفاظ سنے نے، آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان تو الفاظ جاری کیتے سن، مناولۃ المسکین تقی امیتۃ السوء۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی جیڑا بندہ اپنے ہاتھ دے نال کسے مسکین دے ہاتھ تے جا کے صدقہ رکھ دیندا ہے، کسے غریب دے ہاتھ تے جا کے صدقہ رکھ دیندا ہے، کسے غریب نو جا کے اپنے ہاتھ دے نال کوئی چیز عطا کر دیندا ہے، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تقی امیتۃ السوء، اللہ تبارک و تعالی دی ذات اس بندے نو بری موت دے کولوں محفوظ کر لیندے نے۔
وہ بندہ بری موت دے کولوں بچ جاندا ہے. اس بندے نو موت آئے گی ایمان والی آئے گی, اس بندے نو موت آئے گی سلامتی والی آئے گی. اکھاں تو نبینے نے ساڈے واسطے عبرت نہیں, اکھاں تو نبینے نے اور سہارے واسطے رسی اپنے کار اندر بننی ہے, دروازے دے نال بننی ہے, تاکہ اس رسی نو پکڑ کے اپنا جڑا صدقہ ہے میں اپنے ہاتھ دے نال اس مسکین دے ہاتھ تے رکھ کے آواں. اللہ تبارک و تعالی بری موت کولوں صدقہ کرنے والے بندے نو محفوظ فرما لیندے نے. بری موت دے کولوں انسان بچ جاندا ہے. اللہ تبارک و تعالی دی رضا مل گئی, خوشنودی مل گئی, اللہ تبارک و تعالی دی مسکراہٹ مل گئی. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نورانی فرشتے اس بندے واسطے دعاواں کردے نے. اللہ تبارک و تعالی اس بندے نو بری موت دے کولوں محفوظ فرما لیندے نے, بچا لیندے نے, جڑا بندہ اللہ دے رستے دے اندر صدقہ خیرات کردا ہے. اللہ تبارک و تعالی سانو ساریاں نو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمان کہ جڑے اعمال کر کے بندہ اللہ دے سامنے جائے تے اللہ مسکرا دین. اور فرمایا جس بندے تے اللہ دی ذات مسکرا دین اللہ تبارک و تعالی اس بندے دی زندگی دے گناہاں نو معاف فرما دیندے نے. وقت تھوڑا ہے انشاءاللہ باقی 3 افراد ہور نے جنہاں دے ول اللہ آسمان تے بیٹھ کے مسکراندے نے. انشاءاللہ انہاں دا ذکر پھر کسے جمعے دے اندر اللہ دی رحمت دے نال کیتا جائے گا. اور صدقہ کرنے والے بندے دی ڈیٹیل دے بارے کہ جڑا بندہ صدقہ خیرات کردا ہے اللہ تبارک و تعالی اس بندے نو ہور کی انعام دیندے نے انشاءاللہ انہاں دا بھی ذکر کیتا جائے گا. اللہ تبارک و تعالی سانو ساریاں نو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمان کہ اللہ دی ذات اسی اس دنیا تو جائیے تے ساڈے تے راضی ہو کے اپنی جنت دا اعلان کر دین. وما علی الا البلاغ المبین. جڑے دوست بعد اندر خطبے دے دوران آتے ہیں نا وہ 2 رکعت نماز پڑھ کے تے پھر خطبے واسطے بیاہ کرو. یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت ہے کہ اس طرح ہی آ کے مسجد اندر نہ بیاہ کرو. خطبہ ہو بھی رہا ہے تے خطبے دے دوران اپنی 2 رکعتاں جڑیاں پڑھنیاں نے انہاں نوں پڑھ کے تے پھر مسجد دے اندر بیاہ کرو. حدیث دا مسئلہ ہے, اس کر کے اس بات نو مد نظر رکھیا کرو. اللہ تبارک و تعالی سانو عمل دی توفیق عطا فرمان. الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلله فلا ہادی له واشهد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.